الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المنافقين يخادعون الله وهو خادعهم وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى يراءون الناس ولا يذكرون الله إلا قليلا. بے نماز دا دین نہ کوئی تے خبر حدیثوں ہوئی. بے نماز دا دین نہ کوئی تے خبر حدیثوں ہوئی. پنج وقت مسیت جو آوے میاں جنت جاسی سوئی. تے کرو نصیحت اولاد اپنی نو تے پنجے پڑھن نمازاں. رحمت رب دی اس گھر اوپر تے جنت پین آوازاں. اور مسجد تو بنا لی شب بھر میں مسجد تو بنا لی شب بھر میں ایمان کی حرارت والوں نے. من اپنا پرانا پاپی تھا برسوں سے نمازی بن نہ سکا. صحیح مسلم شریف دی روایت ہے.
نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، حدیث پاک دراوی جناب حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے میں نے فرمایا، ابو ہریرہ کیا میں تینوں ایسا نسخہ نہ دس دیاں، تینوں ایسی چیز نہ دس دیاں جن دے نال اللہ تیرے گناہاں نو دور کر دے گا تے تیرے درجات رب بلند کر دے گا۔ جناب ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے ضرور آقا جی کیوں نہیں، مینوں بھی دسو کیڑی ایسی چیز ہے جہدے نال اللہ کریم گناہاں نو دور کر دیندا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے 3 چیزیں ارشاد فرمائیاں کہ 3 چیزیں اپنا، یہ 3 چیزیں تو اپنائیں گا پھر یہ سمجھیں کہ آسمان تو آواز آ رہی ہے تو میرا بن گیا تے میں تیرا بن گیا۔ وہ 3 چیزیں کی نے؟ پہلی چیز کہ مشکل مشقت اور تکلیف دے باوجود وضو کرنا۔ اے جڑا وضو کرنے، میں ایک روایت چ پڑھیا آپ نے فرمایا جدو بندہ وضو کردا ہے نا، ہاتھ دھوندا ہے تے اندے ناخنا دے تھلے جڑے گناہ ہوندے نے اللہ وہ بھی چاڑ چھڑدا ہے۔ جدو چہرے تے ڈالدا ہے تے چہرے دے گناہ صاف، جدو کولی کردا ہے نک چ ڈالدا ہے یہ گناہ صاف، جدو پاؤں دھوندا ہے پیراں دے گناہ صاف۔ میرے آقا نے فرمایا مشقت دے باوجود وضو کردا ہے، ان دا مطلب یہ سمجھو کہ سردی ہوئے، بندے دی عمر بھی کچھ 70 کو سال ہوئے، اولاد ستی ہوئے، بڑھا بابا یا نوجوان اکلا بستر چھڑ کے تے مرکز محمدی چ آ کے وضو کرے، اگو ٹوٹی چھڑے تے گیزر بھی بند ہوئے تے پانی آکھے بھی اج ہی ٹھنڈا، اللہ کہندے نے تیرے ہتھاں تے جتھے ٹھنڈا پانی لگے گا نا تیرے کل برداشت کرن دی سکت نہیں ہے، میں رب اتے بیٹھا ہوں تیرے منظر ویکھ رہے ہیں، تو اے کریں گا عرشاں تے میں تیرے تے، اجے تو وضو پورا نہیں کیتا میں تیرے تے راضی پہلے ہی ہو گیا۔ پہلی چیز وضو کرنا، اور دوسری چیز میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وضو تو بعد تیرے قدم مسجد وال اٹھن، تیری کوشش ہوئے میں مسیتے جاواں۔ آپ نے فرمایا نا مومن دی مثال اور بندے دا دل مسجد نال انج لگیا ہے جی میں مچھی پانی تو بغیر نہیں نہ رہ سکدی، میرا یار میرے گھر تو بنا رہ ہی نہیں سکدا، اوندا دل ہی میرے گھر لگدا ہے۔ اور تیسری بات میرے آقا علیہ السلام نے فرمایا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، تو فجر پڑھ لئیے تے تیری فکر یہ ہوئے کہ میں زور دا انتظار تیرا وقت گزر جائے، تو زور پڑی تینوں عصر دی فکر لگ جائے، تو عصر پڑی تینوں مغرب دی فکر لگ جائے، تو مغرب پڑی تینوں عشاء دی لگ جائے، جدو تیرا انج نہ 3 چیزاں نال پیار پہ جائے گا، میرے آقا نے فرمایا یہ 3 چیزاں اپنا لو، سمجھو شیطان دے رستے دے اتے تسی مورچہ لا دیتا ہے، مورچہ شیطان دے راہ بند کر چھڑیں تسی، انہوں نے رستہ نہیں مل لیا کہ میں اس بندے تے دا کتھو لانا ہے، میں انہوں پسانا کتھو ہے۔ میرے آقا نے فرمایا ابو ہریرہ انہاں 3 گلاں تے عمل کر، شیطان دی مورچہ بندی ہو جائے گی، اندے ناکے لگ جان گے، رستے بلاک ہو جان گے، اندے رستے بند ہو جان گے، کدی بھی تیرے تے حملہ نہیں کر سکے گا، جدو تو یہ 3 چیزاں اپنائیں گا تیرا تعلق رب نال مضبوط ہو جائے گا۔ اللہ سانو بھی نمازی بنا دے، اللہ دی قسم یا قرآن پہ آجے، اے قرآن ہاتھ چ پھڑے باوضو مسجد چ ممبر تے کھڑا، یقین منو جڑے بندے دی زندگی چ نماز دی پابندی نہیں نا، ان دے رنگا کائنات اندر بدبخت بندہ ہی کوئی نہیں جڑا نماز دا پابند نہیں۔
میں ٹبی مار کے وچوں کتوں نہ کتوں گنجائش نکلے، لیکن نہیں، نماز دی گنجائش ہی کوئی نہیں۔ جڑا نماز پڑھ دے اندے انعام کی نے، جڑا بے نماز ہوں دی دنیا کی، ہوں دی قبر کی، ہوں دی آخرت کی ہے۔ آدھرت نے تفصیل دسا، فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاة۔ اللہ جتنے بیٹھے نے سانو سارے انو 5 وقت دا پکا سچا نمازی بنا دے۔ ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر۔ اللہ فرما دے رہے تو نماز دی پابندی کر، نماز نال یاری لا، نماز تینو پیڑیاں کماں تو روکے گی۔ وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ وَاللَّهُ يَعْلَمُ مَا تَصْنَعُونَ۔ اللہ کہندے تو نماز دی پابندی کر، نماز تینو برائی تو روکے گی، پیڑے کماں تو روکے گی۔ تے جڑا بندہ کہ میں نمازاں بھی پڑھنا مڑ بھی دل نہیں بدلدا، سمجھ ویرا تو نماز میں پڑھی نہیں جویں میرے رب نے میرے نبی نے پڑھن دا حکم دیتا ہے۔ تائیدار مدینہ سرور قلب و سینہ نل پیار کرن والے ادھرا دل لگا کے باتاں سن دے جانا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا، حدیث قدسی جناب حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ حدیث پاک دے راوی وہ بیان فرما رہے ہیں کہ میٹھے مدنی دا فرمانے گرامی ہے، اللہ خود ڈائریکٹ اپنے نبی نو دس رہے ہیں۔ حدیث قدسی دا یہ مطلب اللہ فرما دے نے، یبن آدم، اے آدم دے پتر، اے آدم دی اولاد، تفرغ لعبادتی، میری عبادت واسطے ٹائم کڈیا کر۔ آج تم میرے واسطے ٹائم کڈیں گا، آج دل لائے گا، میں نو دل نال اپنیاں سنائے گا، کل میں بھی تیریاں دل لا کے سن لواں گا۔ جدو تو میں نو بس پتر تو بولنا نہیں، چپ، جدو تو میں نو دل لگا کے سنائیں گا، میں تیریاں دل لا کے سناں گا۔ ایک میں کتاب اندر پڑھیا، ایک بزرگ دی ایک حکایت سمجھ لو۔ بازار دے اندر بیٹھا اللہ والا درویش روئی جاندہ ہے۔ کسی نے پوچھیا او بابا رونا کیوں ہے؟ وہ کہن لگیا میں انہا لوکاں دی رب نال صلح پیا کرانا، رب مندہ پیا آپ بندے نہیں مندے۔ کچھ وقت گزریا اے بابا قبرستان بیٹھا ہویا ہے۔ کسی نے پوچھیا بابا اتھے بے کے روئی جانا ہے؟ فرمایا ہن اے مندے نے، ہن رب نہیں من رہا۔ اج وقت ہے، اج توبہ کر، اج نمازی بن۔ تاجدار مدینہ سرور قلب و سینہ دا فرمانے گرامی آقا فرماندے نے، تفرغ لی عبادتی، اللہ کہندے نے میری عبادت واسطے ٹائم کڈیا کر۔ املع صدرک غنن و اسد فقرک، میں تیرے دل دے اندر جدو تو نمازی بنے گا، نیک بنے گا، میرے نال تعلق قائم کرے گا، میں تیرے دل دے اندر آدیاں برکتاں تے رحمتاں تے نعمتاں سکون تیرے دل دے اندر پیدا فرما دیاں گا۔ اللہ کہندے نے وَأَسُدَّ فَقْرَكَ، تے میں تیرے تو غریبیاں بھی ختم کر دیاں گا۔ لوگ اج شکوہ کر دینے، کاری صاحب دعا کرو کاروبار نہیں چل رہا۔ اوے کملیا تو ہفتے بعد رب نو آ کے منہ وکھانے مسیح تے کاروبار میں نہیں چل دے، رب نال یاریاں لا، تو ان دے فرض ادا کر، ان دے نال تعلق قائم کرنا تیرا کم میں، بن منگیاں دینا عرش والے رب دا کم میں۔ نماز اسی پڑھ دے نہیں، اللہ کے سجدہ دے دے نہیں، دعا کر دے آجے بس۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، اچھا اے او بندہ ہے جڑا نمازی ہے، اللہ ان دے تو غربت ختم کر دیندہ ہے۔ بہترین نسخہ، آج تو بعد کوئی بندہ شکوہ نہ کرے،
کوئی نہ سوچے میرا کاروبار نہیں، میرے کو روزگار نہیں، تو اللہ نال یاریاں لا، روزگار چلے گا، روزگار ملے گا۔ جدو تینوں نماز دی چاس ہی نہیں، نماز دی عادت ہی نہیں، اللہ کے رون دا تینوں ٹھنگ ہی نہیں، اللہ کو منگن دا ول ہی نہیں، تے غربت ہی پہنی۔ کولو گل نہیں کر رہا، قرآن 16واں پارہ سورہ طٰہٰ، اللہ فرماندے نے فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، جڑا ساڈے ذکر دے کولو منہ پھیر لیندا ہے، جڑا ساڈے کولو منہ پھیر لیندا ہے۔ کئی بندہ کتے جاب کردا ہوئے چھڈ دے وے نا، وہ پھر تنگ ہو جاندا ہے، لوگ چنگا پلاڑیا سے انہاں دا سارا تباہی دے ٹھانے تے آتے کھلو گیا، انہاں دے آپ نو کھجل کر لئی۔ کیوں لوگ انہوں گلہ کر دینے؟ کیونکہ انہیں اچھی جاب، اچھی نوکری، اچھا بزنس تباہ کیتا ہے۔ قرآن گل سمجھا رہے ہیں، فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا۔ اللہ کہندے نے جڑا بندہ نماز تو پیچھے ہٹ جاندا ہے، ساڈے ذکر تو غافل ہو جاندا ہے، نماز دی پابندی نہیں کردا، فرض نہیں پڑھدا، سجدہ نہیں دیندا، اللہ کہندے نے سب تو پہلا اوندے تے جڑا عذاب میں مسلط کرنا وا، سب تو پہلا جڑا اوندے تے میں رب تباہی دے ٹھانے تے اونوں لے آ کے کھڑا کرنا وا، سب تو پہلے جڑا سیاپا اوندے گل پیندا ہے، اللہ کہندے نے فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، میں اوندے تے غریبیاں پا دینا وا، میں اوندے تے غریبیاں مسلط کر دینا وا، اس بندے تے غربتہ پہ جاندیاں نے، اوندہ کاروبار بند، اوندے گھر زلال تھا، آج بل بجلی دا نہیں پرایا، آج میرے کل گیس دا بل نہیں، آج میری موٹر سیکل چ پٹرول نہیں، میرے بچے بھوکے بیٹھے نے۔ اے کملے آ کدی اپنے من اندر بھی چاہتی مار کے ویکھیا کر، اللہ میں کیڑی غلطی دے کر بیٹھا ہاں، میں کیڑا جرم کر بیٹھا ہاں جن دی وجہ تو میں اس مصیبت اندر گرفتارا۔ میرے ویر قرآن دا فیصلہ ہے، اللہ کہندے نے اے عذاب دنیا دے اندر اے دیواں گا کہ ہوندے تے غریبیاں پا دیاں گا۔ اللہ جی یہ تا دنیا دا عذاب جدو بندہ مر جاندہ ہے او دو بعد کی عذاب ہے۔ اللہ دا قرآن کہندا ہے، فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى، جدو کل نو قبراں دے وچوں بے نماز بندہ اٹھے گا تے اکھاں تو انا کر کے اٹھایا جائے گا۔ اے پیارے ویر، اکھ دی قدر او دے کولوں پوچھ لیں، جندی حجی دا ہاتھ پکڑ کے ڈنگوری پکڑ کے کوئی سڑک پار کران نو تیار نہیں۔ زبان دی قدر او دے کولوں پوچھ جڑا قرآن پڑھن نو ترسیا بیٹھے، کلمہ پڑھن نو ترسیا بیٹھے۔ کان دی قدر او دے کولوں پوچھ جڑا خطبہ سنن نو ترسیا بیٹھا وے۔ ہاتھ دی قدر او دے کولو پوچھ جڑا واش روم اندر پجامہ بنن تو تنگ کھڑائیں۔ آدھے پیران دی قدر او دے کولو پوچھ لے میرے ویر، جڑا روڈ تے تھلے کسیٹیا پھر دے ٹریا پھر دے۔ اللہ اللہ، اے تا اللہ دی طرف ازمیشہ نے، انہا ساریاں تو وڈا دکھ کیڑا جے، سب تو وڈا انسان دی زندگی دی اندر جڑا صدمہ دا وے او اے وے کہ بندے دی جیب خالی ہو جائیں۔ اللہ اکبر کبیرہ، جدو غریبیاں پہ جاندیاں نے پھر پرائے تے پرائے اپنے بھی پرائے بن جاندے نے۔ اللہ کہندے نے بے نماز تے میں غربت نازل کر چھڑنا۔ میرے آقا علیہ السلام دیا دیوانیاں فرمایا یا ایوہ الناس عبدو، سبحان اللہ کیا چھڑو، قرآن پڑھی جا رہے ہیں۔ فرمایا یا ایوہ الناس عبدو ربکم الذی خلقکم
اللہ فرماندے نے اے لوگوں میں رب نے توانو صرف اپنی عبادت واسطے پیدا کیتا ہے والذین من قبلکم لعلکم تتقون تو جی نیک بنو تقوی والے بنو پرہیزگار بن جاؤ اللہ اکبر کبیرہ آئیے ذرا مسلمانہ گل بڑی پیاری ہے نماز دی نیت سے اللہ نیت دا تعلق تیرے دل نالے النیت تعلق بالقلب سب تو پہلے بندہ وضو کر دے نماز واسطے میرے پیغمبر صحیح بخاری مسلم دی روایت جناب ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے مٹھے مدنی نے فرمایا قیامت والے دن میری امت نو بلایا جائے گا میری امت دے جڑے لوگ ہونگے انہاں دیاں ہتھاں نو اے بازو جڑے نے انہاں دیاں گردنا انہاں دے چہرے انہاں دے ہاتھ پیر ایویں چمک دے ہونگے جویں 14ویں رات دا چن چمکدا پیا ہے صحابہ کہنے نہیں سونے ان دی وجہ کی میرے آقا علیہ السلام نے فرمایا ان دی وجہ یبلغ الوضو اے میرے جڑے امت دے نیک بندے نمازی ہونگے انہاں دے وضو دی وجہ تو انہاں دے جسماں دے وہ جوڑ چمکا مار رہے ہونگے تو جنہیں پڑھی نہیں انہوں تا پہی کال کہاں پھرنی آنے بول دے نہیں جے اٹھ کے بے جوانا خوش ہو کے بے توجہ رہے ذرا توجہ گل بڑی پیاری کر رہے ہیں میری روایت اندر پڑھی ہے میرے آقا علیہ السلام نے فرمایا تاجدار مدینہ نے فرمایا جڑا بندہ نماز لی وضو کر دے قیامت دا دن ہوئے گا جنہ جنہ تائیں انہیں وضو واسطے آدھے جسم دا حصہ توتا ہوئے گا انہ تک اللہ نو جنت دے سونے دے کنگن پہنا دے گا اللہ سانو سارے نو پہنا دے اور دو تولیاں پیچھے تولے تے رتی تے ماں سے پیچھے ٹوٹا نہ لیا وضو کر تیریاں رب باما پر چھڑے گا پھر وہ کوئی ساڑھا نہیں 24 کیرٹ دا گولڈ دا جناب وہ زیور کچھ اور ہی رنگ ہوئے گا میرے آقا علیہ السلام نے فرمایا آئیے ذرا توجہ ابھی تو میں تمہید میں ہوں ابھی تو میں موضوع کی طرف آ ہی نہیں رہا توجہ رہے میرے آقا علیہ السلام دا فرمانے گرامی جناب حضرت جریر بن عبداللہ سبقہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ میرے پیغمبر دا پیارا صحابی میرے آقا علیہ السلام نے فرمایا میرے یار قیامت دا دن ہوئے گا تسی آدھے رب نو ایویں ویکھو گے آسمان صاف ہوئے تارے جھرمٹ بنایا ہوئے 14ویں رات دا چن ہوئے جیوے چن نو ویکھن وچ کوئی دقت نہیں آئے گی دقت نہیں آندی ایویں تسی جنت دے اندر آدھے رب دا دیدار کرو گے پر ایک شرط ہے سونے آؤ کیڑی گل ہے کیڑا بیانوں کی بات ہے اللہ جنہ جنتیاں نو تو اپنا دیدار کروانا ساڑھے ناوی ہونا چلے کھلیں اللہ درہ دل لگا کے گل سن دے جانا میرے آقا نے فرمایا نبی پاک نے تقید کی تھی جے وسیعت توجہ رہے توجہ میرا موضوع شروع ہو چلے آئے میرے آقا نے کیا تقید کر کے فرمایا تقید وسیعت تقید دا مطلب ہے ہوندہ ہے یعنی کہ زور پانا پھر زور پانا آقا نے فرمایا دو نمازان دی خاص طور تے پابندی کرنا دو نمازان دی خاص طور تے پابندی کرنا میں محمد کہہ رہا ہاں میں وصیت کر کے جا رہا ہاں وہ میری امتیاں پیو مرن لگیا وصیت کر دے وے کہ چاچے نو نہیں بلانا حالانکہ وصیت غلط ہے نے پتر بڑھے ہو جاندے نے نسلہ در نسلہ جناب ایک دوجے دے بوئے تے جانا پسند نہیں کر دے وجہ کیے میرے دادے پیوں نے آگے ہے کہ نال ورتنا نہیں پیوں دادے دی من لینا ہے 14 طبقان دے سردار پیغمبر دی کیوں نہیں مندہ اپنے مٹھے مدنی دی کیوں نہیں مندہ میرے آقا نے فرمایا دو نمازہ دی خاص پابندی کرے آجے کیڑی ایک نماز سورج چڑھن تو
تو پہلے والی تے دوجی سورج ڈبن تو پہلے والی ہے. یعنی کہ ایک نماز فجر، ایک نماز عصر. میرے نبی پاک نے فرمایا ہے فجر بھی نہ چھڑیا جے تے عصر بھی نہ چھڑیا جے. اللہ اللہ، میرے نبی نے ایک روایت اندر فرمایا، میرے آقا نے فرمایا جن نے منافق بندہ ویکھنا وے، منافق کافر تو ذرا کو اتلے درجے تے ہوندہ ہے. حدیث پاک سنو، آقا فرمان دینے بین العبد و بین الکفر ترک الصلاۃ. اللہ اللہ، یعنی کہ مومن تے کافر دے درمیان ایک دیوار نماز دی. اللہ اللہ، جڑا نماز نہیں پڑھدا وہ بندہ مومن کہلوان دا حقدار نہیں، وہ مسلمان کہلوان دا حقدار نہیں. اس طرح میرے نبی نے فرمایا جیڑا بندہ فجر تے عشاء دی نماز دی پابندی نہیں کردا، جن نے منافق ویکھنے جا کے اس بندے نو ویکھ لوے. جیڑا عشاء نہیں پڑھدا تے فجر دی نماز نہیں پڑھدا، جڑے بندے دی زندگی چ فجر دی نماز نہیں، رب کبریا دی قسم ان دے رنگا منحوس بندہ ہی نہیں. ستا رہندا سورج چڑھن تک، سورج چڑھ جاندا پیا ہے. میرے نبی نے فرمایا شیطان ان دے کن اندر منہ اندر پیشاب کر کے ٹر جاندا ہے. اتنا منحوس ہے وہ بندہ. میرے نبی نے فرمایا ایک نماز فجر، اور فجر دی نماز فرضی دا تے اجر ہی وکھرا ہے. آدھر سن، میرے نبی پاک علیہ السلام نے فرمایا یہ دو نمازاں، سورج چڑھن تو پہلے والی تے ڈوبن تو بولو پہلے والی ہی. بڑی پیاری گل آقا جی ان فرضاں تو پہلے دو سنتا بھی نے. ہاں صدقے تے قربان جاواں. میرے آقا نے فرمایا، اللہ اللہ مٹھے مدنی دا فرمانے گرامی تاجدار مدینہ نے فرمایا جڑا بندہ جناب انس رضی اللہ عنہ حدیث پاک دراوی، جڑا بندہ من صلی الغداۃ فی جماعت، جن بندے نے نماز فجر جماعت نل ادا کی تھی، جماعت نل پڑھی، جماعت تکبیر اولا قضا نہ کی تھی، ثم قاد یذکر اللہ، بیٹھا رہا اللہ دا ذکر کردہ رہا. فرمایا حتیٰ تطلع الشمس، حتیٰ کہ وادی تھا تو نہیں ہلے آتے سورج چڑھ گیا. آقا فرماندے نے سورج چڑھ گیا تے پھر ثم صلی رکعتین، پھر انہیں اٹھ کے تے دو رکعتاں پڑھیا. آقا فرماندے نے کانت لہو کا اجری حجتیوں وعمرہ تامتن. آقا فرماندے نے انہیں دو رکعتاں اشراق دیا پڑھ لیا نفل. اللہ کریم انہوں اینا ثواب دے دیں گے جیوے اس بندے نے ایک عمرہ کر لیا تے ایک کعبۃ اللہ دا حج کر لیا ہے. تے ملنا تو انہوں جنہیں پڑھنی فجر، جنہیں راتی 10 بجے تے حکا چگنا تے سرکٹا پھوک کے سونا انہوں کتویں نصیب ہونی ہے. ایک بندہ میں نے کہا جی قاری صاحب میں نے خواب ڈراؤنے آ گئے. میں سونا کی کر کے سونا ہے بھی تینوں خواب ہے جی بندہ ستا ہوتا ہے پھر کی وڈیریاں دی سونی حکا پیندے ہوئے تے نیندر آ جاندی. میں اور تینوں کھانا کعبہ دی سے ڈراؤنے خواب ہی آنے نے جب تو رب نال تیرا تعلق ہی نہیں. میرے نبی علیہ السلام نے فرمایا کہ فجر دی فرضاں دی فضیلت اس بندے دی تو جڑا بندہ اس تو پہلے دو سنتا پڑھ لے. میرے نبی نے فرمایا، ہمیشہ فرمان دیا نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فجر دیاں دو رکعتاں دے بارے سونے کی خیال ہے. فرمایا اے دو رکعتاں مینوں پوری کائنات تو زیادہ پیاریاں لگ دیاں نے. فجر دیا پہلیاں دو رکعتاں سنتا جنہوں کہنے اللہ اللہ. آئیے ذرا توجہ نال، میرے نبی اندی پابندی تے سختی فرمایا کر دے سی. آقا فرماندے نے اشد تعاہدا منہ علی رکعت الفجر
میرے آقا نے سختی نال کہا ہے فجر دیاں پہلیاں 2 سنتا نہ چھڑیا کرو، جڑا بندہ اے پڑھ لیندہ ہے دنیا وما فیہا انہیں دنیا تے آخرت دے سارے خزانے ہی سمیٹ لینے۔ جنہیں انہاں دی پابندی کی تھی اللہ سانو بھی پابندی نصیب فرمائے۔ تے نبی پاک کدی نہیں چھڑ دے سی، ہمیشہ فرما دیا نے میں نہیں ویکھیا میرے محمد نے ایک دن بھی فجر دیاں پہلیاں 2 سنتا چھڑیاں ہون۔ جناب حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ توجہ کرنا، نبی پاک ایک دن فجر دی نماز پڑھانا ہے، بیدار ہو ماشاءاللہ، توجہ کرو، میرے آقا فجر دی نماز پڑھان واسطے آئے تھے، دن چڑھ گیا سی، سفیدی دن دی بالکل واضح ہو گئی، بالکل واضح۔ میرے آقا علیہ السلام دن روشن ہو گیا، فجر دی نماز پڑھائے، جناب حضرت بلال رضی اللہ تعالیٰ پوچھ دینے سونے ہاں ماں فرمایا جی اج فجر دی نماز اندر واوائی دیر کر چھڑی جی خیروں میں، فرمایا بلال میں فجر دیاں پہلیاں 2 سنتا پڑھ رہا سی، میں 2 سنتا پڑھدا لیٹ ہو گیا۔ آقا جی اینی لیٹ؟ فرمایا جے ایدوں بھی لیٹ ہندی تے میں نہیں سی آنا جنی دیر تائیں میں اچھے تے احسن تے پیارے سونے طریقے نال پہلیاں 2 سنتا نہ پڑھ لیندہ، پاہمیں دن چڑھ دا تے چڑھ جاویں۔ اللہ سورج چڑھن تو پہلے میرے پیغمبر نے فرمایا فجر دی نماز دی پابندی کر، جماعت نہ لدا کیتا کرے۔ اللہ میرے ویر کتنا پیارا یو بندہ جڑا فجر دی پابندی کردہ تے دوجی نماز ہے جڑی میں روایت بیان کر رہا، آقا فرماندے نے سورج ڈبن تو پہلے او نماز اثر ہے۔ آقا علیہ السلام نے فرمایا، عبداللہ بن عمر رضی اللہ عنہ حدیث پاک دے راوی، آقا فرماندے نے جڑے بندے نے جان بوجھ کے ایک نماز چھڑ دیتی ہے، آقا فرماندے نے وہ بندہ ایویں فقط کفرا انہیں کفر کر لے آئے، اللہ انہیں تاں نماز نو نماز سمجھے ہی نہیں۔ نال میرے نبی نے فرمایا سورج ڈبن تو پہلے دی نماز جنو اثر دی نماز، اللہ دا قرآن کہندے فرمایا حافظوا علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین۔ اور میرے امتیوں درمیانی نماز دی حفاظت کیتا کرو، درمیانی نماز کیڑی اثر دی نماز ان دی حفاظت کیتا کرو، ان دی حفاظت کیتا کرو۔ آقا فرماندے نے جڑا بندہ اثر دی نماز نہیں پڑھ دا، میں نے ایک حدیث یاد آ گئی، میرے آقا فرماندے جڑا اثر دیاں پہلیاں 4 سنتا پڑھ لیندے اللہ کریم اس میاں بیوی دے جوڑے تے اپنی ہاں رحمتہ نازل فرمائی رکھ دا ہے۔ ساڑھے کڑانچ کڑ تے لڑائیاں تے فساد ایدر اودر چونکہ چناکے لگی رہندی، جڑا اثر دیاں پہلیاں 4 سنتاں دی پابندی کردہ میاں یا بیوی ہے، آقا فرماندے نے اس گھر چ کدی میاں بیوی دے اختلاف نہیں پہ سکدا۔ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا جنہیں اثر دی نماز جان بوجھ کے چھڑ دی تھی، الذی تفوتہ صلاة العصر فَكَأَنَّمَا وُتِرَ أَهْلُهُ وَمَالُهُ، او ایویں جویں اندہ مال بھی لٹ کے کوئی لے گیا، اندہ گھر بھی کوئی کھو کے لے گیا، اندے بیوی بچے بھی ختم ہو گئے مر گئے، او اکلا رہ گیا، ہر شہر رڑ گئی تباہ ہو گئی۔ ایک باری اثر دی نماز چھڑن دے نال دیگر دی نماز، اللہ سانو نماز دی پابندی نصیب فرمائے۔ یہ فضائل مناقب آپ سماعت فرما رہے ہیں، آئے ذرا میں بات لے کے جاواں۔ میرے ویرے نماز جڑا بندہ چھڑ دے ہوندہ اے انجام جو جاوے کدی نماز نہ چھڑے ہے جی۔ میرے پیارے ویر اج علمیہ میرے تیرے ملک دا، اج علمیہ میرے تیرے معاشرے دا، کدی توجہ نال گل کدی توجہ دے لیا جائیں، کوئی مر جائے فوت ہو جائے، کوئی بیچارہ دنیا تو چلا جائے، انہوں غسل دین والے بے نماز ہونگے۔
انہوں کفن پہنان والے بے نماز ہون گے، ان دی منجے کندیاں تے چک کے جنہاں نو غسل دا پتہ نہیں کئی جان گے کلمہ شہادت پار والا کہندہ رام رام سنگے تو کہندہ کلمہ شہادت، مجھے بتا تو صحیح اور کافری کیا ہے؟ اے حالات بن چکے نے میرے تیرے معاشرے دے، پھر ایسے بدبخت تے بد نصیب کلمہ شہادت ہی پڑھ دے کچھ بھی نہیں، حالانکہ حدیث دے خلاف نے لفظ بھی، میرے نبی نے کیا نہیں پڑھ دیں، یہ کندھے آتے چوکے کلمہ شہادت کتھے لکھے ہے؟ تسلا نارن حامیہ تسقا من عین آنیہ، دفع ہو جاؤ سوکن تسی کوئی نہیں تو اڈا کہ محمد دے ہوس تے آ کے پانی پیمدہ، تسی دنیا تے محمد دے دین نو بگاڑے، نبی دی حدیث دی مخالفت کر کے رہ جے۔ اج جنازے چکن والے بے نماز، اج 3 دن روٹیاں ورتان والے بے نماز، پلیٹا دھون والے بے نماز، کتنے ایسے نمازی ویکھے نے جنہ دے جنازے اٹھے نے انہاں نو کندھا دین والے بے نماز۔ بیار سائلنٹ کرو موبائل۔ یہ پچھلے دنوں میاں اسحاق صاحب دے بھائی میاں شریف صاحب وفات پائے رحمت اللہ علیہ، میں نے دیکھا ہے کتنے ایسے لوگ تھے جو جنازے میں آئے تھے کہ میاں صاحب راضی ہو جان، پر جمعے تے نہیں آئے۔ میرے والد محترم وفات پائے اللہ جنت نصیب فرمائے، کنے لوگ آئے سی، نماز انہوں نہ اثر پڑی نہ زور پڑی، جنازے چ بیٹھن کے ماسٹر ماز دی اولاد خوش ہو جائے کہ فلانا بھی آیا سی۔ کیا میری تیری عبادتہ منہ وخالی دیا نے؟ ڈر جو رب تجھے ہاتھ جوڑنے جہزم دے میں تیرا ترلا پاواں کے۔ میرے پیغمبر نے فرمایا اج حالات بن چکے نے، آئی لوگ کی نماز پڑھ دینی ہے، کتنا رش ہے اللہ دی قسم، اثر ٹائم 2 صفحہ بھی نہیں ہونی ہے۔ مسلمان 18,000 مخلوقاں تے رب تینوں سرداری دیتی تے چلیا پوری دنیا اگے تو تلیاں کردہ پھرنے، وجہ کی ہے کہ میرے تیرے اندر نماز دی عادت ہی نہیں۔ کسے ویلے تے مانال اتنا ڈر لگدا اللہ کتے پوچھ نہ لوے۔ میں قرآن پڑھے ہے، قرآن ایک گل دس دے، حدیث سے دس دیئے، جنتی جنت اندر ٹر جان گے، جہنمی جہنم اندر، جنتی اپنے پلنگاں تے بہ کے اتھے گفتگو کرن گے۔ قرآن کہہ رہے ہیں، فرمایا فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ۔ اللہ کہنے نہیں جمتی گفتگو کرن گے آپس دے اندر، کہن گے یار او فلانا اپنا محلے دار کوٹ رادہ کے جناپا کٹھے نہیں بے کے فلانے ہوٹل تے چاہ پیندے سی، کٹھے بے کے روٹی کھاندے سی، آج جو فلانا بیلی نظر نہیں آ رہا۔ رب دا قرآن کہندہ ہے، نبی دا فرمان کہندہ ہے، اوتھے جنتی جنت دے اندر جنتی دکھ لے آون گے، دکھ دا اظہار کرن گے، کون گے لگ دے جڑا ساڑھے وچ نہیں آیا دوسرے پاسے جہنم اندر ٹور گیا ہے۔ جنتی لبن ٹور پہن گے، جہنم چ چاہتی مارن گے، تو کی کر دا؟ اے رو کے کہے گا یار تسی اذان آندی سی مجلس چھڑ دیندے سی تے اسی کہندے ہی جاؤ جاؤ آندے پیاں، جاؤ جاؤ آندے پیاں، جاؤ پڑھی لینی ہے، آج تسی تے نمازی بن کے جنت لے گئے سی روندے پھرنے ہیں۔ میرے ویر جے کسی مولانا دا پروگرام کرواؤ، بیان کرواؤ، جلسہ کراؤ، پھول سٹن والے بے نماز، گڑیاں دے دروازے کھولن والے بے نماز، روٹیاں پکائن والے بے نماز، کسے ویلے میں رستے چ سوچی آندہ سی اللہ کتے قیامت والے دن اے نہ ہوئے اسی مولوی اس گل تو پھنس جائیے، اے لوگ تسی گریبان نہ ساڈا پھڑ لو تے کہہ دیو مولوی جی میں تیریاں روٹیاں پکائیاں، میں تیریاں دعوتاں کیتیاں، اج میں جنم ٹریا جانا تے تو جنت اندر تو سانو نماز دی دعوت ہی نہیں دیتی۔
روٹیاں کھائیے ڈر لگتا کتے تہاڈیاں روٹیاں سانو نہ پسا دین، کتے تہاڈے جناب مرغے چرگے تے بکرے ساڈے گل دا پھا نہ بن جان۔ تسی ساڈا گریبان پھڑو یار، تو مینوں نماز دا کیا ہی نہیں، مولوی تو سانو نماز دا دسیا ہی نہیں، آ ویکھ میں کدھر جاندا پئی، ہن مینوں چھڑا لے۔ کون اتھے میرا تیرا وارث ہوئے گا؟ پڑھ لیا نماز، جان چھٹ جائے گی، جان بچ جائے گی۔ کتھے مینوں یاد آئے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ، باپ دا نام عبدالعزیز مصر دے بادشاہ نے پتر نو کیا جنوں لوگ عمر ثانی کہندے نے، بیٹا عمر جا مدینے دے اندر محمد دے شہر چ دین حاصل کر کے آ۔ مصر دے بادشاہ دا بیٹا ہے، دین حاصل کرن واسطے آیا، ایک نا استاد دی ڈیوٹی لا دیتی، ڈیوٹی انہوں کیا کہ تو میرے بیٹے دا خیال کرنا ہے، میرے بیٹے دی دیکھ بھال کرنی ہے۔ استاد نے پیار کیتا، امیر المومنین عبدالعزیز مصر دے گورنر دا بیٹا ہے۔ ایک دن استاد نے چٹھی لکھی عبدالعزیز نو رحمت اللہ علیہ نو، تے جدو چٹھی گئی تے انہاں چٹھی کھولی تے چٹھی تے لکھیا کیے، اے عبدالعزیز جی تواڈے باپ تواڈے بیٹے عمر دی ایک شکایتیں۔ پیو نے پوچھا نا کہ میرے پتر چ غلطی تا نہیں؟ فرمایا جی اندے چ غلطی کوئی اندے کولو ایک دن ایک نماز چھٹ گئی سی، پڑھ تا لئی سی پر لیٹ۔ کیوں؟ انہاں کہا تواڈا بیٹا شیشے اگے، اج دا دور ہے شیشیاں دا دور، اے اپنے وال سدھے کردہ پیا سی، کنگا پھیردہ پیا سی، والاں دے اندر ہاتھ پیا ماردہ سی، کنگی شنگی واندیاں دی نماز گزر گئی ہے، وال سدھے کر دیا، نماز قضا ہو گئی۔ عبدالعزیز رحمت اللہ علیہ نے ایک بندہ بلایا، بال کٹن والا حجام بلایا، انہیں ایک چٹھی لکھ دی تھی، مصر چلے جا مدینے میرے بیٹے عمر نو دے دیں، انہوں کمی تیرے باپ عبدالعزیز نے چٹھی پائی ہو، یکھیاں چک کے میرے حلوے کھو، تیرے باپ نے چٹھی پائی ہے بیٹا، ایسے والان دی کوئی ضرورت نہیں، ایسی خوبصورتی تے حسن دی جنہیں تینوں نماز تو غاول کر چھڑیا، بال کٹوا دے۔ عمر نے بال کٹوا دیتے، گورنری کی تھی، بادشاہی کی تھی، ساری زندگی سر تے بڑے بال نہیں رکھے پیو دی من کے۔ بیٹا بھی تابعدار سی۔ میں پڑھیا سیرت عمر بن عبدالعزیز اندر ایک جنگل چ چروایا بکریاں پہ چراندہ سی، تے اندہ پگیاڑ ایک بکری نو پہ گیا، رون لگ پیا، انہیں بکری دی فکر نہ کی تھی، پاج پیا جنگل چو بار۔ کسے پوچھو کیوں روئی جانا چروایا؟ بکریاں چارنا لیا کہندہ ہے آج جڑا شیر میری بکری نو پہ گیا ہے، لگ دا عمر بن عبدالعزیز وفات پا گیا ہے۔ 2 سال 2 مہینے خلافت کی تھی تے اتنی حکمرانی کہ شیر تے بکری دی وصولہ رہی۔ وہ نمازی سن، اولادہ نمازی سی، باپ نمازی سی، حکمرانیاں جنہ کیتیاں، نماز دی دعوت دیتی پتر نو، آج انہاں پھر گورنریاں کیتیاں، بادشاہیاں کیتیاں۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے ویر ذرا دل لگا کے گل سن دے جانا۔ حضرت انس بن مالک رضی اللہ عنہ فرمان دیں، جناب انس فرمان دیں نبی پاک دی زندگی دے آخری لمحہ اللہ دے نبی بار بار کو گل کر دے رہا، الصلاۃ الصلاۃ الصلاۃ، نماز دی پابندی کرو، نماز دی پابندی، نماز دی پابندی۔ میرے ویر درزی صاحب اذان آ جائے تیری مشین دا چکا کیوں نہیں روکدا؟ اللہ اللہ فیکٹریاں تے ملت کارخانے دیا مالکا، جدو اذان آ جائے تے تیرا تالا کیوں نہیں ویگا؟ ہوٹل والے آ تیرے ہوٹل دا دسترخوان کیوں نہیں بند ہوندا؟ جدو اذان آ جائے اللہ اکبر کبیرہ، جدو اذان دا بلاوا آ جائے دو دیا تیریاں مٹیاں کیوں نہیں موٹر سائیکل تو تھلے لین دیا؟ جدو اذان آ جائے گڈی والیا تیری گاڑی دی بریک کیوں نہیں لگ دی؟ جدو اذان آ جائے ترکھانا تیری اوزار کیوں نہیں تھلے ڈگ پیندے؟ اج مینوں تینوں نماز نال پیار نہیں،
اج مینوں تینوں نماز نال محبت نہیں، جن دی وجہ تو لوگ اج اسی مسلمان ذلت دی زندگی گزارن تے مجبور۔ میرے پیغمبر نے فرمایا اے تا بندہ جڑا بے نماز، ایک تا بے نماز ہوندا تے انجام بڑا پیڑا ہے، اون دی قبر دے اندر اللہ ایک گھٹ 199 سپ تے ٹھوئیں مسلط کرے گا، ایک واری ڈنگ مارے گا، 40 سال تئی ڈنگ دا اثر نہیں جانا۔ اے بے نماز دی قبر اللہ اللہ قبریں جو کٹے گی نپے گی، اندیا پسلیاں کڑک کڑک کر کے آپس دے اندر ٹوٹ جان گیا۔ آقا فرماندے نے اندیا پسلیاں دی ٹوٹن دی آواز دنیا دا ہر پرندہ درندہ جانور جنت انسانہ تو علاوہ سندائے، لہذا نمازی بن جا، نماز لل پیار کر۔ آقا فرماندے نے منافق بندے تے فجر تے عشاء دی نماز پاری ہے، جیڑا اے دو نمازہ نہ پڑے میری امت دا او بڑا وڈا منافق بندہ ہے۔ اللہ اللہ اے تا بے نماز بندہ آئی ادھرا ہونے جدے بھی بندے نے جڑے نماز پڑھ لئی ایک چھڑ دیتی، فجر پڑھ لئی زور چھڑ دیتی، شام دی پڑھ لئی تے باقی چھڑ دیتی۔ آقا فرماندے نے اللہ دا قرآن انہ دے بارے کی کہندہ فرمایا ان المنافقین یخادعون اللہ وہو خادعهم۔ اللہ دا قرآن کہندہ ہے انج دے نمازی منافق نے ایک پڑھ لئی تے باقی چھڑ دیتیاں، ایک پڑھ لئی تے باقی چھڑ دیتیاں، انج دے نمازی منافق نے اللہ اللہ یا اللہ سونیاں جڑے نمازاں دی پابندی نہیں کر دے، ایک پڑی چھڑ دیتی، 8 پارے 8 وارے سالانہ چھمائی نمازی، انہاں دا انجام قرآن کہندہ فویل للمصلین۔ انہاں نمازیاں دی ہلاکت تے تباہی ہے نمازیاں واسطے، ایسے نمازیاں واسطے تباہی تے ہلاکت ہے۔ فویل للمصلین، اللہ جہنم دی ویل وادی دے اندر سٹے گا انہاں نمازیاں نو۔ او ویل وادی آقا جی کیڑی فرمایا جن دے کلو جہنم بھی تیاڑی 400 واری پناہ مانگ دیئے، ان دے جو کنہ جانا ہے نمازیاں نے۔ کیڑے نمازی ایک پڑھ لی ایک چھاڑ دیتی، ایک پڑھ لی 4 چھاڑ دیتیاں، نہیں تنا پڑھی۔ وہ آدھی وہ رب دی نماز نہیں پڑھ رہے، وہ تو من دی نماز پڑھ رہے، رب نے تو 5 دیتیاں نے۔ میرے پیغمبر دے ایک پیارے صحابی نبینا عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ نبی پاک کو لائے، سونیا میں اجازت دے دیو میں گھر نماز پڑھ لیا کرا نبینا۔ 7 عذر صحابی نے آدھے رکھے، 7 عذر رکھے کہ میرے اے وجہ تو میں مسجد تے نہیں آ سکتا۔ پہلا کی سب تو وڈا عذر کہندہ ہے سونیا میں اکھاں تو نبینا ماں، توجہ کرو بھائی بات ختم ہو لگی، میں اکھاں تو نبینا ماں، سونیا دوجی گل ہے میرا گھر دور ہے، عذر ہے کہ نہیں؟ تیجا عذر سونیا میں بڑھا ماں، چوتھا عذر سونیا میں اینا بڑھا ہو گیا کہ نڈیاں کمزور نے، تے 5واں عذر سونیا میرے جڑا رستہ ہے نا مسجد نو آندہ درخت چاڑیاں اتھے بہت زیادہ نے۔ سونیا 6واں عذر میرے راہ تے کیڑے مکوڑے سپ ٹھوئے بچھوان دا جنگلی موزی چیزاں دا خطرہ ہے، تے 7واں عذر سونیا میں نو لے آنا لا کوئی بھی، میں کلا میں نو کوئی لے آنا لا کوئی نہیں۔ میرے پیغمبر نے اندیا گلہ سنیاں تے نبی دی اکھیاں ڈول پیاں، فرمایا عبداللہ تو کری پڑھ لیا کر تیری اللہ اتھے قبول کر لے گا۔ صحابی ٹریا جائے لاٹھی دے سارے ٹریا گیا۔ میرے پیغمبر ایک باری آپ نے سوچیا، نبی پاک نے صحابی نو بلایا، فرمایا نو بلا کے لے وہ اس نبی نے صحابی نو بلایا گیا۔ آقا فرماندے نے حل تسمع المعذین فی البیت الذی ینت فیہ، میں نو ایک گل دس تیرے کنہ چ اذان دی آواز پیندی ہے؟ سنیا بالکل پیندی ہے۔ فرمایا پھر پاوے تو مریا ہی کیوں نہ پیاوے، عام لفظاں چ کہہ لو جویں اسی آنے ابھی بندہ مکیا کیوں نہ پیاوے، بالکل تیرے چ طاقت نہ ہوئے، جیڑا بھی تیرا عذر ہے ایک پاسے، بس پھر تینوں مسجد دے اندر آنا تیرے تے فرض ہے۔ اے مسجد اذان ہو جانی یا دکانہ مارکیٹا کھول بند ہی نہیں ہوں دیاں،
کوئی شٹر سٹتا ہی نہیں، بلکہ ہن تاں لوگوں نے جیب جا ٹرینڈ بنایا ہوا ہے، چھیتی نہ لانا ہے، 2 ٹھونگے مارنے، 2 ٹھونگے جلدی نال 2۔ اے آخری گل سنیا جی، جلدی نال سلام۔ مولوی صاحب اجے پیچھا منہ نہیں کر رہے، دی جُتی پا کے مسیح تو باہر ہوندا ہے۔ او بھائی تو اللہ دا ذکر کر۔ میرے آقا نے فرمایا ایسے بندے دی نماز اللہ ان دی جُتی پیچھے پاندا ہے، گندے پسیدہ کپڑے چ لپیٹ کے ان دے جاندے واری منہ تے مار دیندا، اللہ کہندا ہے اج جی پڑھی نال ہی لئی جا۔ او بھائی کیوں اتنی جلدی کیوں؟ اجی گلا کلا گلا چھڈ آیا میں دکان دا، تیرے گلے نو جندرا نہیں لگدا؟ صحابہ اکرام حضرت بکر صدیق کپڑے دی دکان کھلی چھڑ کے مسیح تے چلے جاندے، چلو اندر آئی دور ایسا نہیں، وقت دا تقاضا ہے، تالے تے ہیں نے۔ میں ایک علاقے دے اندر گیا بیان کرن واسطے، اتھے ایک بزرگ نے مینوں بندے گل سنائی، انہوں نے کہا جی اتھے ایک ساڈا ہے، وہ آدھا نا دکان انہیں ایک بہت لمبا چوڑا بزنس ہے، لیکن وہ انی دیر کھولدا ہے جیڑا دن انہوں پتہ ہے کہ اج دا دن میرے اے خراجات نے انی کو مینوں سیل چاہی دیئے، ان دی لیمٹ 2-3 ہزار دی، جنی ان دے وہ بچت آ جانی انہیں پھر شٹر بند کر دینا۔ بس ایسے بھی لوگ اس دنیا تے موجود نے۔ جڑا بندہ جلد بازی دا نمازی ہے، حضرت ابو ہریرہ فرماندے نے کہ نبی پاک مسجد دے کونے دی اندر تشریف فرما سی، ایک بندہ ہے انہیں نماز پڑھی تے جان لگا نبی پاک نال سلام لے، اللہ تے نبی فرماندے نے ارجی فصلی فإنک لم تصلی، چل نماز پڑھ، تو نماز نہیں پڑھی۔ ایک گیا پھر انہیں نماز پڑھی، وضو کیتا نماز پڑھی، پھر نبی پاک نال سلام لے کے جان لگیا، آقا فرماندے نے ارجی فصلی فإنک لم تصلی، چل نماز پھر پڑھ۔ انہیں تیجی واری بھی میں کیتا نماز پڑھ کے جان لگیا تے نبی پاک فرماندے نے تو 3 واری نماز دا حکم دیتا، فرمایا سونیا آقا کی کیواری بولیا کہندہ اللہ دے نبی جی والذی باسک بالحق وما احسن غیرم، سونیا میں نو تا اینا کوئی پتہ ہے ایدو تے میرے کل تسلی کوئی نہیں، تسی دس دیو کنج پڑھا۔ تے نبی پاک نے پھر انہوں اے حدیث تن ثابت کیوں ہے، نبی پاک نے انہوں اے نہیں کیا کہ تو رکوع نہیں صحیح کیتا سجدہ نہیں، نبی پاک فرماندے نے تو نماز چ جلد بازی کیتی ہے، چھیتی چھیتی قاترہ 4 ٹھونگے لائے تے ہو گیا، نماز اطمینان نال تسلی نال تشفی نال ٹھہر ٹھہر کے۔ حضرت حذیفہ رضی اللہ عنہ فرماندے نے میں ایک بندے نو کیا وہ نماز پڑھ رہا سی تے جدو نماز پڑھ کے جان لگے میں کیا وہ بھائی گل سن پڑھ لی، آپ فرمان لگے حضرت حذیفہ رضی اللہ عنہ کہندے تیری نماز کوئی نہیں ہوئی، کدو تو ہمیں پڑھن دیا؟ کہنا جی میں 40 سال ہو گئے، انہوں نے کہا تیری 40 سالہ چ ایک نماز بھی نہیں تو پڑھی، تیری کوئی نماز نہیں 40 سالہ دی۔ یہ کہندہ جی کیوں؟ فرمایا تو ہمیں کرنا جلدی ملدی کتر متر کر کے نماز پڑھ کے، کئی بندے دی عادت ہے اللہ سبحانک اللہم و بحمدک فتبارک اسمک وتعالی جدک اللہ الحمدللہ رب العالمین، یہ کی کرن دیا تو؟ یہ نماز پڑھن دیا کہ کھیڑے پائی کھلوتا ہے اپنے آپ نو؟ نماز دا نا اطمینان ہے الحمدللہ رب العالمین، نہ تعریفہ رب دیاں کر رہے ہیں الرحمن الرحیم، نہ بیلیاں نو ٹائم زیادہ دے کوئی جتھے گھنٹہ دینا ہے 20 منٹ دے لیں، اللہ دے بندیاں نماز تے تو تسلی نال پڑھ۔ اے کئی بندیاں دیاں پریشانیاں تک نہیں ختم ہوندیاں کیونکہ نماز تو انہوں نے اطمینان ہی نہیں، نماز سکون نال پڑھ دے ہی نہیں، آکھن کے پڑھنے پنجیاں پر سکون نال ایک بھی نہیں پڑھ دے۔ میری گل سمجھ بھی آ رہی کوئی نہ؟ حضرت حذیفہ نے کیا، حضرت حذیفہ نے جڑی گل کی تھی فرمایا تو 40 سالاں چ ایک بھی نہیں پڑھی تے فرماندے نے اوہ اللہ دے بندیا نماز صحیح کر، جے تینو اسے نماز تے موت آ گئی علا غیر فطرت محمد تے تیری موت محمد دے طریقے تے نہیں ہوئے گی۔ اللہ اللہ میرے ویر ذرا دل لگا کے گل سن دے جانا، نماز دی پابندی کر، نماز ٹھہر ٹھہر کے پڑھیا کر، لو بے نماز بندے دا ایک بڑا وڈا انجام، آخری بات ہے تے گل ختم۔ اللہ اللہ حضرت سمرہ بن جندب صحیح بخاری دی روایت رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک نے فرمایا اما الذی یسلغ رأسہ بالحجری، میں انج دے بندیانو ویکھیا ہے، انج دے بندے ویکھنے جن دا سر فرشتے کٹ کٹ کے مار مار کے اندے سر دا قیمہ بنائی جاندے سی۔
فرشتے نے پتھر پکڑے اندر سر چ ماریا، کیما بن گیا، پتھر دور لڑ گیا، یہ چکن گیا سر، پھر صحیح سلامت پھر ماریا۔ ایویں عذاب ہوندا رہیا تے آقا فرماندے نے جبریل کیڑے بندے نے فرمایا سونیا انہاں دے اندر دو خرابیاں نے، دو۔ پہلی خرابی کی ہے، پہلی خرابی کی ہے فَإِنَّهُ يَأْخُذُ الْقُرْآنَ، انہاں قرآن حفظ کیتا ہے، قرآن پڑھیا ہے تے قرآن بھلا دیتا ہے۔ تے دوسری خرابی فَيَرْفِزُهُ وَيَنَامُ عَنِ الصَّلَاةِ الْمَكْتُوبَةِ، تے دوجہ فرض نمازہ پڑھ دے ہی نہیں سی، فجر ستے رہے 10 بجے تک، جڑے گھر دے اندر جی ستے رہن 8 بجے تک، پیو اٹھ کے پڑھ لوے تے ڈردا مارا پتر نہ اٹھاوے، تے ماں جڑی وہ نو نہ اٹھاوے، تیاں نہ اٹھاوے، باقی سارے ستن اٹھایا تے چڑکا پہن گیا، اس گھر تے تباہی ہے، بربادی ہے۔ حافظو کاریو قرآن یاد کر لو، کنے کاری ویکھے نے پانا دے کھوکھے بنا کے بیٹھے نے، کنے کاری ویکھے نے رکشے چلان دے حافظ، کتنے حافظ ویکھے نے درزیاں دی دکانہ پائی بیٹھے نے، محنت چا محنہ نہیں مگر قرآن دی پھٹکار مگرے۔ کتنے حافظ داڑھی قطر دے ویکھے نے، کتنے حافظ انہی دے ویکھے جے زلیل ہندے پھر دینے، سکٹاں تے چرساں تے شراباں تے لگ گئے۔ وجہ کیے اللہ کہندے نے قبر چو انیا کر کے کھڑا کرانگا، انہیں میرے قرآن نو دھوکا دیتا ہے، میں نو دنیا تے عزت دے وا۔ کتنے کاری ایسے، کتنے حافظ تو انہوں لبن کے بیکار ٹرے پھر دینے، رمضان آوے تے کھڑاں جو سیر دین دینے، کتے کوئی ابا اے نہ کوئی پتر سورہ یاسین نہیں سنا دے، نماز دی پابندی نہیں۔ حافظ ہوئے بندہ قرآن دا تے فجر ستیاں ہی لگا دے وے، اس تو وڈا بدبخت بندہ ہی نہیں اس دھرتی دے ہوتے۔ اور میں گل کراں علمیہ، میری بات چاہے کسی نے بری لگے، جتنے اس دور اندر کئی حافظ میں بد عمل ویکھے نے، شاید کوئی بندہ ہوئے تو قرآن پڑھ کے ایڈا وڈا دھوکا قرآن نال کیتی کھلوتا ہے تے تو زندگی کھٹیا کی طرح دنیا تے چکر ہی لگیا، ملیا تینوں کچھ بھی نہیں۔ اللہ سانو نمازی بنائے یار، کافی باتاں میرے اگے نے، وقت اوپر ہو گیا، وآخر دعوانا الحمدللہ۔